لکھاں سلام و ممتاز قادری نو جنہ دین دے قربانی پیش کر گیا، لکھاں سلام و خادم حسین رضوی علیہ رحمہ نو جنہ دین دے گل تک کیتی نا یارا، لکھاں سلام و ڈاکٹر جلالی صاحب نو جنہ دین دی گل تک بندہ کر رہا نا یار، مفتی صاحب لکھاں سلام و میں ہونے پوچھنا ہے خیر زبیر نو خبیر آزاد نو اگے تو انہوں تکلیف سی جی مفتی منیب الرحمان دی وجہ تو ملک دو ترائے ایدہ ہونی ہیں، ہاں جی ہون دسو ہون تا دیوبندی تو اپنا سی تو پھر کیوں پوپل زہی نے دوسری عید کی تھی؟ ہون دسو لگے تا مفتی صاحب تو بڑی تکلیف سی، ہون دسو تو سا ہون کیوں تو سا دوسری عید کی تھی؟ تو اس واسطے لوگو علماء حق دی قدر کرو، یہی علماء حقن محراب و منبر دیوارس، یہی علماء ون جیڑے دین دی گل تھوڑے تک پہنچانے، ہاں جی انہاں دی قدر کرو، اگر یہ نہ رہے تو پھر دین کو نہیں رہنا، عوام تو ساڑی ان چاندی کہ مسجد بند کر دئیے۔ اے ویکھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مبارک زخمی ہوئے، حضرت مالک بن سنان دے لکھا سلام ہون رضی اللہ تعالیٰ عنہ